جتنے بھی دین دے نال درد رکھن والے نے اسی سکولاں دے کالجاں دے یونیورسٹیاں دے مدرسیاں دے اساتذہ نال پیار کرن والے ہاں اسی انہاں دا حیا کرنے ہاں کیونکہ جس قوم وچ استاد دی عزت نہ ہوئے وہ قوم کدی بھی کامیاب نہیں ہو سکتی۔ استاد قوم دا رہبر ہوندا ہے، استاد قوم دا لیڈر ہوندا ہے، استاد قوم دا رہنما ہوندا ہے، استاد نے آن والی نسل دی تربیت کرنی ہوندی ہے۔ تے جس معاشرے دے اندر استاد دی عزت نہ کیتی جاوے بھائیا او قوم کدی بھی ترقی نہیں کر سکتی، او کدی بھی کامیابی حاصل نہیں کر سکتی۔ ہن اساتذہ نو تقریباً 10 دن ہو گئے نے احتجاج کردیا ہویا، میں نہ ذرا فیصلہ تے کرو، ساریاں جو سیاسی جماعتاں موجود نے ایکو جماعت مینوں نظر آ رہی ہے جیڑی تواڈے حق دے اندر ہر جگہ تے بول رہی ہے، ہر پلیٹ فارم تے بول رہی ہے۔ بھائیا ہونے فیصلہ کر لو، تواڈے اوکھے وقت جیڑی جماعت تواڈا ساتھ دے رہی ہے نا ہونی انہاں نو قبول کر لو، اس ذلت بھی بچ جاؤ گے، رب بھی تواڈے تے راضی ہوئے گا، رسول اللہ دے دسے ہوئے راہ تے آ جاؤ گے۔ اسی اساتذہ دے نال ہاں، جتنے بھی اساتذہ دے مطالبات نہیں مننے جا رہے اسی انہاں دی حمایت کرنے ہاں، انہاں دے نال ہاں، انہاں دے درد نو درد سمجھنے ہاں، لیکن میں یہ کہنا کلے کلے مار نہ کھاؤ۔ کدی اساتذہ نکل رہے ہیں، کدی وکالار نکل رہے ہیں، کدی ڈاکٹر حضرات نکل رہے ہیں، میں کیا بیلیاں ہو کلے کلے مار نہ کھاؤ، رل مل کے اپنے اپنے شعبے دے اندر یوتھ بناؤ، ایک جماعت بناؤ، بنا کے تے فیصلہ کرو جیڑی تواڈے حق وچ بولدی ہے نا جماعت اون دے نال رل جاؤ، ذلت تو بچ جاسو، اللہ کامیابی عطا فرمائے گا۔ ہن 10 دن ہو گئے نا اساتذہ نے احتجاج کر دیا ہویا، ہن نیٹ تے سرچ کر لو، ایکو جماعت سیاسی سسٹم ہے جیڑی ہر پلیٹ فارم تے انہاں دے حق وچ بول رہی ہے۔